موسیٰ نے عرض کی اللہ کوئی اپنا عاشق تو ملا. فرمایا موسیٰ جا اس غار دے وچ فلاں غار دے وچ ایک بابا ہے 70 سال تو للہ صرف میرے واسطے نفلاں پڑھدا پیا عبادتاں کرن دا. موسیٰ جا اندے کول تے جا کے انہوں پیغام دے دے کہ اس بابے دی 70 سال دی عبادت ختم مردود ہو گئی. 70 سال دی عبادت تے اوندا نا اسی اس فہرست دے وچ لکھ لیا جیڑی نا مقبول بندیاں دی فہرست ہے. موسیٰ گئے دستک دیتی غار جو بابے نے آکھیا کون؟ آکھیا موسیٰ کلیم اللہ. بابے دی تعید ہو گئی بن بلائے ایڈا سونا مہمان آ گیا. بابے نے آگے حضور تشریف لے آؤ. آگے بابا بڑا نحیف و نزار ہیں کمر بھی جھک گئی عبادت کردے کردے نفلاں پڑھدے پڑھدے پر بابا بڑی بھیڑی خبر لے کے آئے. حضور حکم کرو. بابا تیری 70 سال دی عبادت اللہ نے